شالا مرن نویر کسے دے اے لوگو شالا مرن نویر کسے دے نیون نمانیا بھینا اس بھین داویر نہ کوئی اس کی دنیا تو لینا امام نے ہتھانل ریت نو اٹھایا سورج نو فرمایا سورج میرے پتر نو تنگ نہ کری اوے قوت برداشت نہیں قبر نلی اوے کدی باپ قبران دی جے کر دے قبر ننی جی کھود کے آپ حضرت نے علی اصغر نو آپ دفنا دیتا لے مالکا جنوں رکھیا میں دامل چال حسین وخار لے مالکا کجنوں رکھیا میں دامل چال حسین وخار دیتا قتل حسین اصل میں مر گئے یزید ہیں اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی سی حکومتی بس یزید کی صدیاں حسین کی ہے صدیاں حسین کی ہے زمانہ حسین شاعر است حسین بادشاہ است حسین مل کے کہنا شاعر است حسین بادشاہ است حسین دین است حسین دین است حسین دین بنا است حسین دین است حسین دین سارے بولو کوئی محروم نہ روے آقا حسین دی بزم میں چاؤنا لے آؤ پھر محروم رہ جائے دریا تے بندہ پیاسا مرے تے نام مرادی دی دلیل علی دیا پتران دی بزم میں چاہیں ذکر تو محروم رہ جائے تے نام مرادی دی دلیلی بختان تے مان کر اج علی دے پتران دا ذکر کر لائے رات نو کارچ جا کے سمیے آنکھ لگ جائے قسمت دا ستارہ جاگے زہرا دا بابا تشریف لے گیا فرمایا اٹھ میرے غلامہ تو میرے بچیاں دی بزم نو سجایا ہے آج میں تیرے گھر نو سجانا گیا
تے ماشاءاللہ کوئی محروم نہ رہے مل کے کہہ لو شاعر است حسین بادشاہ است حسین شاہ است حسین بادشاہ است حسین شاہ است حسین واہ حسین تیری عظمت کو نثار جاواں سب کچھ قربان کیتا ہے بچے بھانجے سب کچھ قربان کیتا ہے فرمایا جان تے دے دیواں گا پر نانے دے دل نو داغدار نہیں ہوڑ دیواں فرمایا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین سارے پڑھو دین است حسین دین پناہ است حسین سردار دلادار دست دری دست یزید سردار دلادار فرمایا ابو بکر داد عمر داد عثمان داد وہاں بن قلبی داد آپ سوچتے ہوں گے ابو بکر کا نام آتا ہے عمر کا نام آتا ہے عثمان کا نام آتا ہے یہ تینوں نام شہداء کرب و بلا میں آتے ہیں ابو بکر کا بھی نام آتا ہے عمر کا بھی نام آتا ہے عثمان کا بھی نام آتا ہے آج واقعہ کربلا کرنے والوں ہوش کے ناخن لو علی نے بیٹوں کے نام صحابہ کے نام پر رکھے ہیں بات مزے کی ہے جس ماں سے حضرت عباس پیدا ہوئے حضرت عباس کی ماں کا نام ام البنین ہے جس ماں سے حضرت عباس پیدا ہوئے اس ماں سے ابو بکر پیدا ہوئے اس ماں سے عمر پیدا ہوئے اس ماں سے عثمان پیدا ہوئے آج تیرا کوئی دشمن ہو کبھی دشمن کے ناموں پر بیٹوں کے نام نہیں رکھے جاتے آج اللہ آپ کو بیٹا دے تو کسی نے بیٹے کا نام ابو جال نہیں رکھا کیوں وہ نبی کا دشمن ہے سنیوں بات بڑی مزے کی ہے سنیوں کو جب اللہ بیٹا دیتا ہے وہ دشمنوں کے ناموں پر نام نہیں رکھتے سنی بیٹے کا نام یا نبی کے نام پر رکھتا ہے یا علی کے نام پر رکھتا ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری سیدی مرشدی علماء اہل سنت مسلک اہل سنت کیونکہ علی نے بیٹے کا نام عمر رکھا آج عمر کا نام آئے گھبرا جاتے ہو گھبرانے والوں ہوش کے ناخن لو علی نے بیٹے کا نام ابو بکر رکھا علی نے بیٹے کا نام عمر رکھا علی نے بیٹے کا نام عثمان رکھا علی نے بیٹوں کے نام صحابہ کے ناموں پر رکھ کر بتا دیا جدا سمجھنے والے سنی وہ ہے جو اولاد علی کو بھی مانتا ہے اولاد نبی کو بھی مانتا آواز اوپر کرو بیس تھوڑی کھاٹو آواز کھولو
آج تو لوگ اپنی مجلسوں میں نبی کے صحابہ کا نام آئے، آج مجلسوں کو رنگ دینے والوں میں کسی فرقہ بریت میں نہیں جانا چاہتا، اپنا عقیدہ ڈنکے کی چوٹ پر پیش کروں گا۔ علماء موجود ہیں، بات غلط ہو تو ان کا ہاتھ ہوگا، میرا گریبان ہوگا، تو کسی ماں نے بیٹے کو جنم نہیں دیا جو سنیوں کے عقیدے کو رد کرے۔ ہمارا سنیوں کا عقیدہ وہ ہے جو یار غار صدیق اکبر کا عقیدہ ہے، ابو بکر کا عقیدہ ہے، عمر کا عقیدہ ہے، عثمان کا عقیدہ ہے۔ تو علی نے بتا دیا، علی ابو بکر کے ساتھ پیار کرتا ہے، ابو بکر علی کے ساتھ پیار کرتا ہے، اس لیے فرمایا ابو بکر داد، عمر داد، عثمان داد، علی اکبر داد، علی اصغر داد، سارے داد نا دادی، دست دری دست یزید، حقائق کے بنا لا الہ اشک حسین، جنہ شاہ صاحب نے سنے آئے پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی، اللہ تیری قبر پہ کروڑا رحمتاں دا نزول کرے۔ مولویاں نو ٹھنگ دے دیتائی، آج بڑے بڑے مفتی مان کر دینے، سید زادے نے عقیدے دی ترجمانی کر دیا، نا بلادری نو ویکھے آئے، جیدو ویکھے آئے، آمنہ دے لال نو ویکھے آئے، آمنہ دے لال نو ویکھے آئے۔ ماشاءاللہ تواڈے ذوق نو اللہ سلامت رکھے، آج انجی سمجھو گے جویں شاہ صاحب دا فیض نظر آئے گا۔ حقا کے بنا لا الہ است حسین، نہایت ہی واجب الاحترام، قابل صد احترام عزیز بزرگوں، دوستوں، مسلمان بھائیوں، میرے مسلک کے غیور سنی جوانوں، ارباب فکر و دانش، اصحاب عشق و محبت و مودت، حاملین عقیدہ اہل سنت، حاملین عقیدہ عشق و محبت، ادب خوردگان نگاہ محبت، میرے مسلک کے عظیم ستاروں، آقا حسین کی بزم میں آنے والوں، ذکر حسین سن کر اپنی آنکھوں کو بھگونے والوں، حضور کی ختم نبوت پر پہرا دینے والوں، حضور کی ناموس رسالت کا تحفظ کرنے والوں، حضور کے عاشقوں، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ جناب محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا خطیب اہل سنت، مجاہد اہل سنت، جناب میری مراد حضرت علامہ مولانا قاری امتیاز حسین مصباحی صاحب دامت برکاتہم القدسیہ، اور میرے بڑے اچھے دوست، اچھے ویر، جناب محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قاری فیاض حسین نقشبندی صاحب دامت برکاتہم القدسیہ، اور دیگر علماء، اور جناب محترم المقام عزت مآب قاری محمد جہانگیر قادری صاحب رضوی صاحب دامت برکاتہم القدسیہ، اور قاری غلام مصطفیٰ صاحب، دیگر علماء میرے سر کا تاج ہیں۔ میں تو ابھی طفل مکتب ہوں، ہر لحاظ سے یہ مجھ سے سینئر ہیں، تو ان کی محبت ہے، یہ بلا لیتے ہیں
بندہ نچیز قابل تو نہیں، یہ اس نے قابل بنایا، یہ اس نے قابل بنایا ہے۔ تو اس لیے ماشاءاللہ، اور اس مسجد کے انتظامیہ اور محلے والے جنہوں نے بڑے ذوق شوق کے ساتھ اس محفل کا انتظام کیا، میں دعا کرتا ہوں اللہ سب کی حاضری اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ اور میرے بعد بہت خوبصورت نام خطیب اہل سنت، مجاہد اہل سنت جناب میری مراد حضرت علامہ مولانا قاری زید سلطانی صاحب دامت برکاتہ بالقدسیہ، ماشاءاللہ وہ ہر لحاظ نال ساڑھے تو سینئر نے، اللہ انہاں دے ذوق شوق نو سلامت رکھے۔ میرے تو بعد اپنے لہن نور تو انہوں سارے نو مستفیض فرمان دے۔ تو بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرن لگا، کیونکہ اپنے ٹائم اچ رہ کے میں باتوں وینڈ اپ کرنا ہے بڑی توجہ کے ساتھ، غور و فکر کے ساتھ۔ جو میں تواڈے سامنے قرآن مجید فرقان حمید چو چند الفاظ تلاوت کیتے نے، بڑی مشہور آیا کریمہ پڑھیے، ان دے میں دو تین نکات پیش کر کے پھر اگے چلنا چاہنا بڑی توجہ نال، کیونکہ میری پہلی حاضری ہے۔ قاری صاحب نے حکم فرمایا کہ آپ نے فرمایا ٹھلیا نہیں رانا، سبحان اللہ، یہ بڑی مشکل نال انہاں ٹائم لیا تے انہاں دی بھی عزت میں رکھنی، تو انہوں سکون آوے دا پھر بھی تو آٹے متھے لگنا ہے۔ یہ نہیں پہلی ویری ٹور گیا تے باس، یہ انہیں جٹے تقریر کی تھی، نیٹ تو رٹیا جو رٹیا وہ بیان کر دیتا، نہیں نیٹ دا خطیب نہیں ہونا چاہیے۔ علماء دے کول بیٹھ کے جڑا پڑھیا ہوئے نا وہ ہور اساں بڑے بڑے ہیرے لٹا دیتے، ہیرے لٹا دیتے، قدر نہیں کی تھی۔ وہ آندے نے اکھاں جے دو میٹیاں زمانہ سن روے دا، اپنا تے اپنا بیگانہ سن روے دا۔ تو اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، کیونکہ بڑی توجہ نے فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا، فرمایا سونیا اپنی مٹھی زبانی چو ارشاد فرما دے۔ قرآن جتھے بھی لفظ کل آیا ہے نا، رب نے آکیا سونیا تو اعلان کر، سونیا تو اعلان کر دے۔ میں عرض کی تھی یا اللہ تو قادر مطلق ہے، واللہ علی کل شیء قدیر ہے، حنان ہے، منان ہے، تیری شان وراء الورا ہے۔ اگر تو خود بھی کلام کریں، اگر تو ڈائریکٹ بھی کلام کرے، تینوں کون پوچھن آڑا ہے، تینوں کون پوچھن آڑا ہے؟ رب نے فرمایا میری شان دے لائق نہیں، میں ہر کسو ناقص نل کلام کراں، ہر ایرے وغیرے نل کلام کراں۔ میں عرض کی تھی یا اللہ پھر تیرا قانون کیے، تیرا دستور کیے۔ رب نے فرمایا جدن میں اپنی گل اپنے بندیاں تکن پنچان دا ارادہ رکھنا وا تے درمیان ایک وسیلہ رکھنا وا، جڑے سمجھنے ہو سبحان اللہ کو، جنہ شیر سن کے آنا انہوں نے شیر بھی سنانا وا۔ فرمایا درمیان ایک وسیلہ رکھنا وا۔ میں عرض کی تھی یا اللہ لوگ دے وسیلے دا انکار کر دے رہے، کوئی آندہ ہے ولیاں کل کی لین جاندہ ہے، کوئی آندہ ہے دربارہ تے کی لین جاندہ ہے، کوئی آندہ ہے پیرے کلانی کل کی لین جانا ہے، کوئی آندہ ہے شیر ربانی کل کی لین جانا ہے، کوئی آندہ ہے علی اجویری کل کی لین جانا ہے، کوئی آندہ ہے معین الدین کل کی لین جانا ہے، کوئی آندہ ہے کسے کل کی لین جاندہ ہے۔ یا اللہ لوگ دی آندے نے ڈائریکٹ رب نو منو، رب نے فرمایا میں رب ہو کے جڑا یار دے وسیلے تو بغیر تو آٹے نال گل نہیں کردا، تے تیری کی میں جرت ہے یار دا در چھڑ کے میرے نال گل کرے۔ فرمایا رب مل دے یونو ہے جڑا یار دے بوئے تے آ جا۔ سبحان اللہ، رب مل دے یونو ہے جڑا یار دے بوئے تے آ جاندہ ہے۔ سونیا تو ہی اعلان کر، تو آٹے تیکر جیڑی نعمت پہنچی ہے نا وہ محمد دا صدقہ پہنچی۔ آسان ترجمہ ہے، علماء تشریف فرمانے مستثنیٰ دی باس نوئی جان دے نے، پہلے منگیا نہیں پھر منگیا۔
پھر منگیا نہیں مستثنا دی باس کسے پٹھے بڑھن والے نہیں پتا یا کسے دکاندار نو نہیں پتا مستثنا دی باس وہی جان دے جس کسے عالم دین دے کے بیٹھ کے پڑھیا ہوئے کالا کالا رسول اللہ پڑھیا ہوئے جندہ دل بھی مصطفیٰ دا غلام ہوئے تن بھی مصطفیٰ دا غلام ہوئے تے من بھی مصطفیٰ دا غلام ہوئے پھر سمجھ بھی انہوں ہوندی ہے جڑا زہرہ دے بابے دا غلام ہوئے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا تو آڈے تکن جیڑی نعمت پہنچی حضور دا صدقہ پہنچیے فرمایا ایمان ملیا تے حضور دا ایمان ملیا تے حضور دا صدقہ قرآن ملیا تے حضور دا صدقہ رمضان ملیا تے حضور دا صدقہ علم ملیا تے حضور دا صدقہ شریعت ملی تے حضور دا صدقہ رمضان ملیا تے حضور دا صدقہ محرم ملیا تے حضور دا صدقہ صدیق ملیا حضور دا صدقہ عمر ملیا حضور دا صدقہ عثمان ملیا حضور دا صدقہ علی ملیا حضور دا صدقہ حسین ملیا حضور دا صدقہ حسن ملیا حضور دا صدقہ زہرہ ملیا حضور دا صدقہ پیر ملے حضور دا صدقہ غوث ملے حضور دا صدقہ مانو ماں دا مقام ملیا تے حضور دا صدقہ پہنو پہن دا مقام ملیا تے حضور دا صدقہ جس باپ نو لوگ منڈیاں دے بیچ کے ہوندے سی باپ نو شان ملی حضور دا صدقہ تیری قدر کوئی نہ سی تینو عزت دے تاج ملے حضور دا صدقہ میرے مجدد پاک فرماؤندے نے سانو رب بھی ملے ہے تے حضور دا صدقہ سانو رب بھی ملیا تے حضور دا صدقہ فرمایا تو آٹے تو کوئی شاہ نہیں منگدا کلمے دا صلہ منگنا وہاں اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى میرے قریبیاں نل پیار کرے آجے میری اہل بیت نل پیار کرے آجے میرے حسن نل پیار کرے آجے میرے حسین نل پیار کرے آجے میری زہرہ نل پیار کرے آجے میرے علی نل پیار کرے آجے انہاں دے دردی غلامی کرنا تو آٹا کم میں تنو قبول کرنا عرش والے خدا دا کم تنو قبول کرنا عرش والے اگر ایتھے ہی لگے رہے تو بات لمبی ہو جائے اگے چلنے ہیں انہوں ویکھنا قریبی کیڑے نے ذرا توجہ کرے آجائے انہوں ویکھنا قریبی کیڑے نے ایتے حدیث علماء بھی بیان کر دینے حدیث نبی پاک نے چادر تھلے حسین نو کیتا حسن نو کیتا زہرہ نو کیتا مولا علی نو کیتا حضور نے فرمایا میری پانجتن ہے پاک کیا اس تو علاوہ دوسرے کوئی نہیں کیا اس تو علاوہ بڑی توجہ نال علماء تشریف فرمانے سب تو زیادہ قریبی کیڑا ہے سب تو زیادہ قریبی کیڑا ہے سب تو زیادہ قریبی تے بندے دا باپ ہوندا ہے جتھے میں گل لے کے چلنا توجہ کرے آجائے زیادہ قریبی کیڑا ہے باپ ہے باپ تو قریبی بات ماں ہے ماں تو بعد پھر بیوی بیوی تو بعد پھر بچے غور کرے آج علماء تو داد لینا چاہنا توجہ آج جڑے لوگ آندے نے توجہ میں کیا مولوی جی میں کیا تیرا باپ قریبی ہے جی میرا باپ قریبی ہے میں کیا مولانا جی تہاڈی ماں قریبی ہے فرمایا میری ماں قریبی ہے علماء تشریف فرمانے غیور سنی جوانوں توجہ میں کیا جے تیرا باپ قریبی ہے ہاں میرا باپ قریبی ہے میں کیا جے تیرا باپ قریبی ہے پھر محمد دا باپ عبداللہ بھی قریبی ہے میں کیا جے تیری ماں قریبی ہے پھر نبی دی ماں سیدہ آمنہ بھی قریبی ہے تو انہیں نبی دے ماپیاں کلمہ نہیں پڑھیا میں کیا حجا کر بے ایمانا جے تیرا باپ قریبی ہے پھر محمد دا باپ عبداللہ بھی قریبی ہے پھر نبی دی ماں بھی قریبی ہے میں کیا ہن توجہ نہ سنے میں کیا مولانا جی تہاڈا سورا قریبی ہے انہاں کیا میرا سورا قریبی ہے میں کیا جے تیرا سورا قریبی ہے پھر محمد دا سورا صدیق بھی قریبی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق
नारे हैदरी ताजदार खत्म नबूवत नारे तहकीक सिद्दीक का उमर जन्नती जन्नती सिद्दीक का उमर उस्मान और गनी हैदर और फातिमा जन्नती जन्नती हसन और हुसैन भी जन्नती जन्नती ताजदार खत्म नबूवत फिर नबी दा सिद्दीक भी करीबी अकीदे दी गल यार जिंदे सिर ते वजन होवे पता होंदा असा ते कन्ना दे चस्के ला के टुर जाना है ये ते पुछ ना उलमा तो फरमाया जे तेरा सौरा करीबी है जिन्नु नबी एक धी देवे आसान कर लेना जिन्नु नबी एक धी देवे ओनु अली आंदे और जिन्नु नबी दो धियां देवे ओनु जुन्नू रहना ओनु जुन्नू रहना देने हुण तवज्जो कर जेड़ा नबी दे घर सेरे बन के जाए जेड़ा नबी दे घर सेरे बन के जाए ओनु अली ते उस्मान आंदे ने जेड़ा नबी दे घर सेरे बन के जाए ओनु अली ते उस्मान आंदे ने ओए जिंदे घर आमना दा लाल सेरा बन के जाए ओनु सदीको फरूक आंदे सुभान अल्लाह असी उन्हां नूं भी मनने असी उन्हां नूं भी मनने साडा ते अकीदा है अगर इनकी ट्रांसलेशन कर लवां जरा तवज्जो होवे साडा ते अकीदा है असी नबी दी हाल नूं भी मनण वाले असी नबी दे सहाबा नूं भी मनने आ नबी दे घर वालियां नूं भी मनने आ नबी दे दर वालियां नूं भी मनने आ साडा ते अकीदा कोई आग दा सहारा लेके सहाबा दी गुस्ताखी करदा है सुन्नी होवे जेड़ा नबी दी हाल नूं भी मनदा है नबी दे सहाबा नूं भी मनदा है नबी दे घर वालियां नूं भी मनदा है नबी दे दर वालियां नूं भी मनदा है ते फिर ए ऐलान करदा है अज़मत आ मिल के कह लो शेर बड़ा मशहूर है मिल के कह लो अज़मत ले लबे भूल ना जाना लोगों अज़मत ले लबे भूल ना मिल के कह लो कोई बंदा महरूम ना रहे आंडी गुआंडी देखो केड़ा जेड़ा हुसैन दे नाम से नहीं बोल रहा अज बोल ले अज़मत ले नबी भूल ना जाना लोगों अज़मत ले नबी भूल ना जाना लोगों देखना गैर की बातों में न आना लोगों देखना गैर की बातों में न अज़मत ले नबी भूलना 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 वो जाना अज़मत हले भी नहीं पढ़े थे उन बोल के रवो रे ले नबी भूलना जाना लोगों
عظمت آلِ نبی کیونکہ این این اللہ کیونکہ این این اللہ غین غین اللہ این این اللہ غین غین اللہ جڑا تخت بچائے او یزید گندہ جڑا دین بچائے او حسین اللہ او حسین اللہ مل کے بل دیکھنا غیری کی بات سارے بڑوں کو نہیں اللہ دیکھنا غیری کی بات تو ملا آنا اگلا شعر بڑا توجہ دل میں صدیق عمر کو رکھی دل میں صدیق عمر کو رکھینا کیوں کسی گستاخ کی محفل میں نہ جانا کسی گستاخ کی محفل میں نہ کسی گستاخ کی محفل میں لو عزیزان گرامی بات طویل ہو جائے گی میں آگے چلنا یہ کہ غیری علی دا پتر حسین گم ہویا علی دا پتر حسین گم ہویا اے نبی نے اعلان فرمایا میرے حسین نو لب کے لے آؤ میرے حسین نو لب کے لے آؤ اے نبی دے سیاہ جنگل چ نکل گئے ایک ہرن دی نظر علی دے پتر حسن تے پئی ہے علی دے پتر حسن تے پئی ہے ہرن بول کی آندا ہے مولا یسل جی مولا یسل جی تسی کدی آئے ہو فرمایا میں اپنا ویر پیا لبنا میرا ویر حسین گم ہو گیا ہے ہرن بول کے آندا ہے میں دساں تہاڈا ویر کتھے ہے فرمایا دس میرا ویر کتھے ہے ہرن بول کے آندا ہے آؤ بستی ہے اس بستی اللہ ایک یہودی دا گھر ہوندا ایک کمرہ ہے کمرے دی پچھلی سائیڈ تے تہاڈے ویر حسین چھپا کے رکھیا ہے امامی حسن دوڑ کے دروازے تے دستک دیتی فرمایا میرا ویر باہر کڈ میرا ویر باہر کڈ بول کے آندا ہے تہاڈے ویر دا مینوں پتہ نہیں حسین میرے کول کوئی نہیں ہن غیور سن لے جوانو جملہ تہاڈیاں تختے دل دیاں تختیاں تے نقش کر لگا فرمایا تینوں میں آنا میرا ویر کڈ دے واندا میرے کول کوئی نہیں فرمایا زبان بند کر لے میں ہرن نو بلا لینا ہے میں ہرن نو بلا لینا ہے یہودی بول کے آندا ہے او کبھی ہرن بھی بولے نے فرمایا چپ کر جا تینوں پتہ نہیں میرا نانا اینا دا بھی نبی ہے
میرا نانا انہاں دا وی نبی ہے آپ نے ہرن نو آواز دی ہرن دوڑ کے آیا ہے فرمایا ہرن تو دس میرا ویر حسین کتے ہرن بول کے آندا ہے او یہودی سن لے میرے سامنے تو علی دا پتر حسین اٹھایا ہے اس کمرے وچ بند کیتا ہی میں پیا ملنا اے گفتگو جاری ہے علی دا پتر حسین باہر آیا تو ویران نے باواں وچ باواں پائیاں نے جدوں ویر ملے نے جان لگے نے او یہودی بول کے آندا ہے اوے اصل جی حسین جی کدے چلیا فرمایا اسی چلیا فرمایا انہیں کلیاں نہیں جانا ہن مینوں وی نال لے جا مینوں وی نال لے جاؤ یہودی بول کے آیا اے تے مدینے دیاں گلیاں نے یہودی ٹردا پیا ہے کسے نے بول کے آکھیا او تو یہودی ہے انہاں نال کدے پیا چلنا ہے بول کے آندا ہے او ہن یہودی نہ آکھیا جے او ہن یہودی نہ آکھیا جے بول کے آندے تو کی ہویا ہے او آندا میں کلمہ پڑھ لیا ہے اے دے بول کے آندے نے تینوں کسے دعوت دیتی ہے آندہ دعوت کسے نہیں دیتی وہ لوگوں سن لو اج میں کلمہ کیوں پڑھیا ہے وہ آندے نے کیوں پڑھیا ہے وہ آکھیا وہ اج نبی دے پتراں تے میں ہرنوں بول دیا ویکھیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت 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 تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بول کے آندا تینوں کی پتہ ہے اوے اج میں جہانواراں نو بول دیاں نہیں ویکھیا اج نبی دے پتراں تے ہرنوں عاشق ہوندیاں ویکھیا میں آنا او جے جنگل دا ہرن علی دے پتراں تے بول سکدا ہے پر تو کیوں نہ بول دا بول لے ایک میں حدیث اور پیش کرنا چاہنا عبداللہ بن زبیر یہ دے کعبے وچ گئے کعبے وچ گئے کعبے وچ گئے لوگ حجری اسود دا بوسا پہ دل دینے عبداللہ بن زبیر بن دے پہنے لوگ ہوندے نے حجری اسود نو چم دینے حجری اسود نو چم دینے چمن دے دوران اے دے نبی دا پتر حسین آیا ہے حسین آیا ہے عبداللہ بن زبیر بول کے آندے نے وہ حجری اسود نو چمن آلیو وہ یہی تو دیکھو حسین آیا ہے تو دیکھو حسین آیا ہے عبداللہ بن زبیر بولے نے ایک عراقی مولوی جڑا بڑا بلوانا سی بول کے آندا ہے کی ہویا جے حسین آیا ہے اساں دی حجری اسود نو چمنا ہے اساں حسین نو نہیں ویکھنا عبداللہ بن زبیر بول کے آندے نے او زبان بند کر لے زبان بند کر لے وہ آندہ کی ہویا ہے ان جملہ سنے عبداللہ بن زبیر فرماندے نے اوے بے ایمانا حجری اسود نو نبی نے ایک ویری چمیا ہے حسین نو لاکھ وار چمیا ہے
حجر اسود نو نبی نے ایک باری چومیا حسین نو تے نبی نے 8 سال چومیا جنو نبی چومیا اگر توجہ ہوئے ایک اور جملہ پیش کر جاؤں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا زاہد ندیم سلطانی صاحب، ماشاءاللہ حضرت علامہ مولانا زاہد ندیم سلطانی صاحب نے محفل پاک دے اندر خوش آمدید کہنے ہیں، ماشاءاللہ اہلا و سہلا۔ کیونکہ میرے مسلک دا عظیم نام اب بول چھڑو اپنے آواز سے نہیں بول سبحان اللہ کہہ دو میرے مسلک دا عظیم ستارہ حضرت علامہ مولانا قاری زید ندیم سلطانی صاحب دامت برکاتہم القدسیہ تشریف لائے نے اسی خوش آمدید کہنے ہیں کیونکہ ہن اس تو میں بعد جڑا نا کلوز کر دیتی ہے میں شہادت دی طرف ہونا کیونکہ اسی جو استادہ نے ساڑھے نے پڑھایا قاری الطاف اللہ سیال شہید رحمت اللہ علیہ انہوں نے فرمایا بیٹا جتھے بھی جاؤ یا اللہ دا قرآن پیش کرو یا زہرہ دے بابے دا فرمان پیش کرو اسی تے علماء نال پیار کرنا سبحان اللہ فرمایا حجر اسود نو نبی نے ایک باری چومیا حسین نو نبی نے لکھ بار چومیا تے پھر ساڑھے شاری پیر سید شبیر حسین شاہ سید زادے آپ ایک شیر پڑھتے سن اس تو کہ میں پہ شہادت الچونا چاہنا آپ ہی فرمان دے سن شبیر تجھی پیات تو زخی حرام گئے ایتھے نہیں بولنا تو ساری زندگی نہیں بولنا کیونکہ میرا کوئی یہ سیدہ دا فیض ہے سارا اپنی بخشش واسطے پڑھو شبیر تجھی پیات دوزخی حرام گئے شبیر تجھی پیات دوزخی حرام گئے کیوں نس نس میں بسی گئی ہے محبت حسین کی نس نس میں بسی گئی ہے محبت حسین کی نس نس میں بسی گئی ہے محبت حسین کی نس نس میں بسی گئی ہے محبت حسین کی تو دے دوزخ کو ڈرانا ہے ساڈا امام حسین ساڈا امام حسین جڑا حسین دا غلام ہے شاہ صاحب فرماؤندے نے او تیری قبر وچ سپ ہونے نے تیری قبر وچ بچھو ہونے نے جڑا زہرا دے پاپے دا غلام ہویا اوے اندی قبر وچ سپا کوئی نہیں جی آنا اوے اندی قبر وچ ٹھویاں کوئی نہیں جی آنا مولوی دی پھر کسی ہونا ہے میں آکھیا یا میں نا دے لال ہونا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عقد تارا دل دا چین، عقد تارا دل دا چین،
اک دا تارا دل دا چین نعرہ حیدری آؤ عزیزان گرامی کون حسین جس ٹائم یزید تخت تے بیٹھا اس نے کیا سب تو پہلے علی دے پتر حسین کلو ووٹ لے آ جائے علی دے لال کلو بائت لئی جائے اتھ علماء دی موجودگی اندر میں ایک بات عرض کرنا چاہنا جس ٹائم یزید تخت تے بان لگے نا آپ دے باپ حضرت میر معاویہ آپ نے فرمایا پترا تخت تے بان لگے ہیں تین ایک وصیت کرنا وہاں نبی دی آل نو تنگ نہ کری نبی دی آل نو تنگ نہ کری انہاں دے وظائف پورے کرنے نہیں جی ہونو تخت تے بیٹھ کے پتر بے ایمان ہو جائے تے باپ دا قصور سے نہیں او سبحان اللہ کہہ دو کتے سبحان اللہ خلا ایک کوئی عالم دوار دا تبات نہیں دو پٹیا تے اتنے سوٹ چھڑے کوئی سبحان اللہ علماء نال پیار کیتا کرو تسی ماشاءاللہ بڑے جاگ دے انسان ایدے نوح علیہ السلام دا بھی پتر سی کافر ہو کے مریا کوئی اعتراض نوح علیہ السلام تے نہیں نہ کردا ایدے ڈبن لگا تے نوح علیہ السلام دے ہاتھ اٹھ کے فرمایا نو ڈبن دے مرن دے تیری آہلی چلی جے نوح علیہ السلام دا پتر باپ نبی ہے باپ نبی ہے پتر کافر ہو کے مرے تے باپ تے اعتراض نہیں جے میر معاویہ دا پتر یزید ہوئے تے بے ایمان پتر ہوئے تے باپ دا قصور نہیں باپ دا قصور نہیں اسی تے حضرت میر معاویہ نال پیار کرنا اسی تے پیار کرنا لے آؤ عزیزان گرامی اختصار کرنا کیونکہ آپ دی زیادہ مصروفیت ہے میں شہادت لونا چاہنا جس ٹائم یزید نے کیا حسین پھر تیار ہو جا علی دے لال نے فرمایا میں تیار میں اس نے کیا حسین دیکھ لے طاقت میرے کولے علی دے لال نے فرمایا تیری طاقت دی کی حیثیت ہے جنت جوانہ دی سرداری حسین اس نے کیا یزید کہنے لگا حسین ظلم میرے کولے فورس میرے کولے جی میں آج دے ظالم جابر حکمران جس ٹائم اقتدار چوندے نے اقتدار تے نشچ دین دیاں حدانوں کراس کر دینے تو جو باب خادم نے دسیا سچ دسیا فرمایا پترو آج ساڑھے نہ لیج کر دیو اور نالا زمانہ بھی یاد رکھے گا تے تاریخ بھی یاد رکھے گا اس نے کیا حسین تیار ہو جا پھر ظلم میرے کوڑے علی دے لال نے فرمایا تیرے ظلم دی کی حیثیت ہے تو ظلم کر کے وے خاتون جنت دا صبر حسین آؤ عزیزان گرامی اختصار کرنا کون حسین اس نے کیا حسین تیار ہو جاؤ علی دے لال نے فرمایا میں تیار ہوں مختصر جا قافلہ لیاؤ نانا جان دے مزار تو سید حاضری پیا دے لے حاضری دین تو بعد سیدہ طیبہ طاہرہ عابدہ شاکرہ خاتون جنت دا مزار آ جاوے سید حاضری پیا دے لے حاضری دیتی اختصار کرنا فرمائے سیدہ سگرہ جی اپو فرمائے ویر علی اکبر نو رج کے بیغ لے پھر علی اکبر نظر نہیں آئے گو آکھیا اپو کی وجہ ہے فرمائے سیدہ سگرہ تسی اے پھر وہ بھی ہوں نال نہیں جاؤ بھی ہوں عرض کیتی آقا اپو جی یہ تو آٹی بہن جا سکتی ہے پھر علی اکبر دی بہن بھی جا سکتی ہے فرمایا سیدہ سیدہ سگرہ اندی اندر راز اگر تسی بھی چلے گئے حسنی حسینی نسل دے سید ختم ہو حسنی حسینی دے نسل دے سید ختم ہو جانے نے اختصار کرنا وا سیدہ سگرہ جڑے لوگ آندے نے سیدہ سگرہ چھوٹی ہے میں کیا چھوٹی نہیں سید حسن مسنہ دی زوجیت چنے کون حسن مسنہ امامی حسن دے پتر نے فرمایا انکار کیوں ہے آج حسن مسنہ دی زوجیت سیدہ سگرہ نو من لیا جائے پھر غوث پاک نو حسنی حسینی سید مننا
غوث پاک نو اسنی حسینی سید مننا پوندا ہے فرما اختصار کرنا ہو میرا امام چلے جلدیاں جلدیاں چٹیل میدان آیا فرمایا مٹی اٹھاؤ مٹی اٹھائی دلی تے رکھی امام دے لال نے فرمایا مٹی پہچان لئی ڈیرے لا دیو ڈیرے لگ گئے نے یزیدیاں نے گھیرے پا لینے مذاکرات ٹیبل ٹاپ سب ناکام ہو رہے ہیں سجنی محرم دے سیدان دے پانی بند ہویا جس میں 10ویں محرم دا سورج طلوع ہویا امام نے خطبہ ارشاد فرمایا پھر شہادتاں دا سلسلہ شروع ہو گیا ہے کبھی ہو پیا قربان اللہ ہے کبھی ابو بکر بن علی دا لاشا ڈگدا ہے کبھی عمر بن علی دا لاشا ڈگدا ہے کبھی عثمان بن علی دا لاشا ڈگدا ہے کبھی عباس دے بازو قلم ہو رہنے کبھی جوان علی اکبر دی جوانی لٹی جا رہی اے دے سب شہید ہو رہنے کبھی ننا جائے علی اصغر پیا تڑپ دائے کیونکہ دل دے دریائے سیدی سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں اینا غازیاں شیر جوانا بیت یزید قبول نہ کیتی تک آل نبی دیا شانا اے آزم صبری حسین دا ڈٹھا بچ کربل دے میدانا طاقت ہندیاں زور نہ لایا بیٹھے من رضائی پانی باج پیاسے چلے اور دین دنیا دے سائیں واری واری سب جامع شہادت نوش کر رہے ہیں کیا جوان علی اکبر سامنے آیا فرمایا پترا کدے آیا ہے عرض کیتی ابو اجازت لین آیا فرمایا کس دی اجازت آکھیا نانے دے دل تو قربان ہون دی اجازت لین آیا فرمایا پترا تینوں اجازت نہیں آکھیا ابو کیوں اجازت نہیں آکھیا ابو کیوں اجازت نہیں فرمایا پترا تو نانے دا ہم شکلیں تینوں ویکھ لینے آؤ نانے دی تصویر یاد آ جاندی ہے اگر تو چلا گیوں نانے دی تصویر چلی جائے گی فرمایا پترا عرض کیتی پہلے اپنی امی نو سلام کر لے اپنی امی دے خیمے وچ گئے سیدہ سغرا دے خیمے وچ گئے سیدہ شہر بانو دے خیمے وچ گئے آکھیا امی اجازت لین آیا فرمایا پترا کس دی اجازت آکھیا امی نانے دے دل تو قربان ہون دی اجازت لین آیا آکھیا پترا ہے تے امی لیلا دا مینوں اپنے تو بھی پیارا لگنا ہے فرمایا جا پترا روک دی نہیں اپنیاں پھپھیاں تو اجازت لے لے علی اکبر پھپھیاں دے خیمے وچ گئے سیدہ زینب سب بچیاں دے لاشے سامنے رکھی ہوئے نے پتران دے لاشے رکھے نے دیکھیا جوان علی اکبر آیا فرمایا پترا کدے آیا ہے عرض کر دے میں پھپھو امی اجازت لین آیا فرمایا کس دی اجازت لین آیا ہے عرض کر دے میں پھپھو میں نانے دے دل تو قربان ہون دی اجازت لین آیا فرمایا پترا تے ہوئی اجازت نہیں تینوں ویکھ لینی آواں نانے دی تصویر یاد آ جاندی ہے صوفیاں کہندیاں نے وے سانو اپنے پتر یاد نہیں رہنے وے سانو اپنے پتر یاد نہیں رہنے اوے اکبر بھولنی نہیں تصویر تیری فرمایا جا پترا اجازت
پھر ویران ویر نو ملے سید سجاد نو ملے نے فرمایا علی اصغر نال پیار کیتا ہے فرمایا یا پترا تینو سوار کرنا میرے شالی اکبر سوار ہون لگے نے سواری تے سوار ہوئے نے اکھائیں چویاں سو جاری ہو گئے اور میرے آقا حسین فرماؤں نے پترا ڈرتے نہیں گیا جنگ تو گھبراتے نہیں گیا عرض کی تھی ابو جنگ تو نہیں ڈریا فرمایا پترا پھر اکھائیں چوان سو کیوں آئے گی عرض کر دینے ابو میں اس بائن سگران دی یاد آ گئی ہے مینو بین سگران دی یاد آ گئی ہے میری بین سگران یوں ڈیک دی ہوئے گی مینے دا وعدہ کرن والیا ویا مدتاں بیت گیاں ویر ویکھیاں نو عرض کر دیاں نے ویرا یا جا میں تیرا انتظار پئی کرنیاں میرے امام نے فرمایا شہزادیا تیری بہن سغرا نو دس دیواں گا پھر میرے امام سوار ہوئے نے سواری چلن لگی او ویر پہ بہنا دے ویر بھی بیٹھے ہو سواری چلن لگی سیدہ سغرا یکے ودیاں نے سواری دی لگام پکڑ لئی فرمایا نی بہن کی پی کرنی ہے آکھیا ویرا ایک گل یاد آ گیا فرمایا نی کیڑی یاد آ گیا عرض کی تی ویرا جدو ویر دولے پڑھ دینے بہنا باغ پھڑائی لیندیاں نے ویرا جدو ویر دولے پڑھنے نے پہنا واگ پھڑائی لیندیاں نے پکڑ لگام سواری دی بی بی پکڑ لگام سواری دی بی بی ات رو رو دے وے دہائی میں صدقے میں واری وے ویرا میں صدقے وجہ دو ویر دولے بردنی کدی پہنا واگ پھڑ دیاں نے لگام پکڑ کے لاگ منگ دیاں نے کدی پہنا گانے بن دیاں نے اور پہنا دے ویر بیٹھے ہو یہ دو ویر دولے پڑھنے نے پہنا لاگ منگ دیاں نے آکھیا ویرا یا آخری ویلائی ذرا مینوں بھی لاگ دے جاؤ اکھائیں چویاں سو جاری ہے فرمایا نی پہن ان تے چند آنسو رہ گنی چند آنسو رہ گنی پھر میرے امام نے سوار کیتا کربلا وچ فرمایا علی نو علی دا پتر علی اکبر آ گیا جے حسین دا پتر آ گیا جے علی دی نشانی آ گئی ہے آوازہ بلند ہو سب ذلیل ہو جائے گے یک بارگی نل حملہ کر دیو میدیاں دیاں انیاں سدیاں ہو گیاں نے تلوارہ تے تیران دے میلے پہ سید دے گرے نے میرے امام نے بڑیاں نواصل جہنم کیتا ایک آوازہ بلند ہو یک بارگی نل حملہ کر دیو میدیاں دیاں انیاں سدیاں تلوارہ تے تیران دے میلے پہ سید دے گرے چکرا کے زمین تے تشریف لے آئے سواری تو علی اکبر ڈگے آکھیا ابو جی آواز دیتی ابو جی تشریف لے آؤ میرے حسین تشریف لے کے آئے
पुत्र नू उठाया गोद च रखिया जुल्फां नू सवारिया फरमाया पुत्रा कोई आखिरी आरज़ू दस तेरी पूरी कर दिया आख्या अप्पू जन्नत दे नज़ारे सामने ने और कोई शै याद नहीं आउंदी फरमाया पुत्रा अली दा पुत्रा अगे ते रब दी रज़ा मन के बैठा कोई आखिरी आरज़ू होई आख्या अप्पू मैनू बाजी सुगरा दी याद आउंदी है मेरे इमाम ने फरमाया पुत्रा दो उंगलां विचों वे नजर मारी सुगरा मदीने विच बैठी है अपने घर विच बैठी है असल मुसल्ला नू कहंदी है कोई जांदा होवे मेरे वीरां दी खबर लिया है सब परदेसी वतनी आए कहंदी वे सब परदेसी वतनी आए भी अकबर मोड़ मुहारा वादा करके अमड़ी जाया मेरिया लैन नया सारा शाला मरन नवीर किसे दे नयोन नमानिया भैना जिस भैन दा वीर न कोई जिस भैन दा वीर न कोई उसकी दुनिया तो आख्या भैन मैनू माफ कर दई तकदीर ने मोहलत नहीं दिती मेरे इमाम दे शहजादे दी रूह परवाज कर गई इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन मेरे इमाम ने 18 साल दे पुत्र नू चुकिया फरमाया पुत्रा मैं वीर अब्बास नू चुकिया है अज मेरी कमर टेढ़ी कर गया है मेरे इमाम ने लाशा चुके आओ खैमिया विच रखे आओ इख्तिसार करना वाओ फरमाया नी शहरबानो आखिरी जियारत कर ले फिर हुसैन नजर नहीं आएगा सैयदा शहरबानो हाथ जोड़े अर्ज कर दिया ने ए मेरे सर ताजे मन अज तक तुहाडे नाल कोई मुतालबा नहीं कीता एक आरज़ू है फरमाया शहरबानो जल्दी दस केड़ी आरज़ू है अंदर गईयां ते नन्ना जा शहजादा चुकिया अर्ज कर दिया ने मेरे सर ताजे मन 3 दिन हो गए ने मेरे पुत्र ने पानी नहीं पीता एक घुट मेरे पुत्र नू पानी मिल जाए मावा बर्दाश्त नहीं हुंदा जे इस्माइल तड़पे कदी मां सफा ते जांदी है कदी मरवा ते जांदी है पुत्र चीज ही जे हुंदे ने एक घुट पानी मिल जाए मेरे पुत्र नू जिंदगी मिल जाएगी दर्द दिल रखन वालियो गौर करो करबला बयान करना थे आसान है करबला दे टिब्बे ते पुत्रां दी कुर्बानी देना हुसैन दा फरमाया नी लिया शहरबानो अर्ज कर दिया ने मेरे सर ताजे मन किसे उलाहद वाले नू तरस आ जाए फरमाया शहरबानो तरस आउण वाली ते गल कोई नहीं तरस आउणा हुंदा ते मेरे अकबर दे आ जांदा मेरे अब्बास ते आ जांदा फरमाया लिया जरा तेरी आखिरी आरज़ू भी पूरी कर देना वा आओ इख्तिसार करना फिर मेरे इमाम ने नन्ना जा शहजादा चुकिया सैयदा शहरबानो अगे वधिया ने अर्ज कर दिया ने गर्मियां दी तत्ती लोए जरा शहजादे नू लपेट लवो
میرا امام شہزادے نو لے کے چلے نے یزیدیاں ہل چل مچ گئی اوے حسین قرآن لے کے پیا یوندا دے اوے صلح کرے تے فابیا صلح نہ کرے تے قرآن تیرا نل اڑا دے بیا جے فرمایا لینو میں قرآن لے کے نہیں آیا میں اکبر بھی دے دیتا ہے میں عباس ویر بھی دے دیتا ہے اونو محمد بھی دے دیتے نے میں قاسم بھی دے دیتا ہے فرمایا لینو قرآن لے کے نہیں آیا میرے امام نے پردہ ہٹایا فرمایا لینو دیکھ لو میں قرآن لے کے نہیں آیا میں تے قرآن دا ایک سپارہ لے کے آیا ہوا میں قرآن دا ایک سپارہ لے کے آیا ہوں اے کیا حرمل پیا ہسدائے تیر ماریا سر سراندا ہویا تیر آیا ریشم تو نازک گلا تیر آر پار کر گیا اوے باپ دی گود وچ ننا جا علی اصغر تڑپیا فرمایا تیر آر پار ہو گئی اوے اج کسے دے پتر نو کنڈا چپ جائے اوے ڈاکٹراں کول لے کے جاندا ہے میرے پتر نو تکلیف نہ ہوئے پا حسین تیرے حوصلے تو قربان جاواں تیر کھچیا خون دا فوارہ نکلیا آسمان دی طرف پھینک دیتا عرض کیتی مالکا تو علی اصغر لے کے راضی ہے حسین دے کے راضی ہے فرمایا باپ دی گود ننا جا علی اصغر تڑپیا او علی اصغر ہی نہیں تڑپیا باپ دا دل لرز گیا فرمایا پترا ٹھہر جا تیری بہن سکینہ یونیک دی ہوئے گی شہر بانو یونیک دی ہوئے گی میرے پتر نو گھٹ پانی مل گیا ہے نظران سلام کیتا روح پرواز کر گئی ننا جا علی اصغر شہید ہو گئے میرے امام نے ننا جا لاشا چکیا خیمیاں وچ لے کے آئے سیدہ سکینہ یگے ودیاں نے عرض کردیاں نے ابو ذرا ویر مینوں دے دیو میرے ویر نو پانی مل گیا ہوئے گا کی فرمایا نی سکینہ ہن ویر دیاں یونیکا نہ رکھی نی تیرے ویر نو پانی نہیں ملیا ظالماں نے تیر ماری آئی تیرا ویر بابا کڑو یاوے کوثر پیر چلا گیا اختصار کرنا سیدہ سکینہ بول گیا نے ابو ذرا ننا جا ویر مینوں دے دیو فرمایا نے لین دیے ویر چک لے ننا جا لاشا چکیا سیدہ سکینہ چک دیاں نے خیمے وچ دوڑ دیاں نے کدی سجے دوڑ دیاں نے کدی کھپے دوڑ دیاں نے میرے امام نے فرمایا مسکینہ کی بھی کرنی ہے عرض کرتی ابو ویر نو لوریاں دین دا چا پورا پئی کرنیا ویر نو لوریاں دین دا چا پورا پئی کرنیاں اس واسطے پہ کرنیاں ٹیگر دے ویلے اندے نے
मावां कुड़ियां नूं वीर देंदियां ने जाओ जरा हजूर दे रोजे ते खड़ा के लियावो उन्हें सो लोरियां पे देनियां ये दो टीगर दा वेला होना है कुड़ियां वीर लेके जाणगियां जिस टाइम मैं जावांगी कुड़ियां आखणगियां नी वीर लुका लो एदा वीर कोई नहीं शाला मरन ला वीर किसे दे ओए लोगो शाला मरन ला वीर किसे दे नमानिया भैना इस भैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना ने हत्थां नाल रेत नूं हटाया सूरज नूं फरमाया सूरज मेरे पुत्र नूं तंग ना करी ओए कुवत बर्दाश्त नी कबर नली ओए कदी बाप कबर नहीं जे कट दे कबर नन्नी जी खोद के आप हजरत ने अली असगर नू आप दफना दिता ले मालिका कुछनू रखिया मैं दामन झाड़ हुसैन वफा ले मालिका कुछनू रखिया मैं दामन झाड़ हुसैन वफा दिता कत्ले हुसैन असल में मर गए यजीद हैं इस्लाम जिंदा होता है हर करबला के बाद अफजल है कुल जहान से घराना हुसैन का नबियों का ताजदार है नाना हुसैन का एक पल की सी हुकूमत बस यजीद की सदियां हुसैन की है सदियां हुसैन की है जमाना इख्तिताम करना मेरे तो बाद अलामा साहब अपने लहने नूर तो दन सारे मुस्तफीज फरमानगे एंड ते मैं एक बात करना चाहना अपनी मजलसां नू रंग देण वास्ते एक जुमला कहन लगा लोगो इस टाइम मेरे हुसैन शहीद होए खैमियां नू अग्गां लगियां ने ते लोग कहंदे ने अली दियां तियां दे सिर तो चादरां उतर गईयां मैं क्या ना अपनी जबान बंद कर लै ए सैयदा ज़हरा दियां तियां ने सिर तो चादरां नहीं उतरियां क्यों जिन्ना दी मां दा सर दा वाल नंगा हो जाए सूरज हया दा मारिया छुप जांदा है ते तू उन्हां दे बारे कहना फरमाया जिस टाइम यजीदी अगे आए ज़ैनुल आबिदीन ने फरमाया लेनो पीछे हट जाया जे अगे ना आया जे अगे अली दियां तियां आराम पियां कर दियां ने अहले बैत दे सिरा तो चादरां नहीं उतरियां कोई जालिम आप दे करीब भी नहीं गया आज जेड़े लोग आंदे ने कि अहले बैत दे सिरा तो चादरां उतर गईयां ना चादरां नहीं जे उतरियां आज भी मुसलमाना दियां तियां दे सिर ते चादर
تے علی دیاں دیاں دا صدقہ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے کدی یار زندہ صحبت باقی جس کے جی میں آئے وہ پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا اللہ عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین ماشاءاللہ اب آپ نے خطاب سنا